ورثے حکایتاں دی کھلی کتاب، ایہہ جے ساڈا رنگلا پنجاب۔ پھلاں وچوں سوہنا پھل گلاب، ہاں جی۔ ایہہ جے ساڈا رنگلا پنجاب۔ سوہنے ویرو، ہسدے رہو، وسدے رہو تے غماں نوں گرا دیو پرپاش پورے ہی بھار نال۔ میں واں تہاڈا متر ظہیر لشاری تے لے کے آیا واں پروگرام رنگلا پنجاب۔ تے رنگلا پنجاب دی بیٹھک اج اسی سجائی اے ساہیوال، اور ساہیوال دے نال جی پنڈ کیہڑا؟ سی بلاک 57۔ سی بلاک 57۔ تے ساڈے نال جیہڑے بزرگاں نے سانجھ پائی اے، اوہ اپنا ناں دسن گے۔ میرا نام محمد سلطان۔ محمد سلطان صاحب نے ساڈے نال پائی اے سانجھ۔ تے میں چلا گیا اپنے بچپن چ، جدوں نکے جیہے نیانے ہوندے ساں تے ساڈے پنڈ دے وی لاگے لاگے بڑے ایہو جیہے کھوہ ہویا کردے سن تے اسی اوتھے نہایا کردے سی تے بابا روما سانوں اوتھوں بھجایا کردا سی کہ جاؤ اوئے نس جاؤ۔ تے اج اوہ میں سوچدا سی کہ یار ایہہ منظر میں فیر کدے نہیں ویکھ سکاں گا، پر میرا جی کردا وی جھمراں گھت دیاں، نچ دیاں تے ڈھول وجا دیاں، کیوں جے میں جیندیاں جی ایہو جیہا منظر ویکھ لیا۔ مینوں لگدا سی ہن میں نہیں ویکھ سکدا، ایہہ دور گیا۔ جی۔ تے تہاڈے ذہن چ ایہہ پرانے دور نوں زندہ رکھن the idea کیویں آیا جی؟ استاد جی، ساڈا خاندان وی ٹریا آندا نا ایویں، تے اوہدے ذریعے اسی وی ٹرے جاندے نال نال۔ ایہہ روایتی تہاڈا نسلی چلیا آندا سی، تسی حالی تک ایہنوں قائم رکھیا ہویا اے۔ ہاں جی۔ تے ویسے ایہدے تہانوں فائدے کی نظر آندے نیں دوسرے حساب دے مطابق؟ فائدے استاد جی، ساڈا تیل بچدا اے اور خرچہ بچدا اے، اور خرچے توں ٹریکٹر بہت اے، تیل مہنگا آ، ایہدا ساڈا آسانی کم چل جاندا اے۔ یعنی کہ خرچے وی بچدے نیں۔ تے ایہہ پانی زیادہ دیندے نیں یا ٹیوب ویل پانی زیادہ دیندا اے؟ پانی جی ایہدا زیادہ اے۔ ایہدا زیادہ پانی اے؟ ہاں جی۔ اچھا۔ ہاں جی۔ تے ذرا ہن سانوں نیڑے توں تسی دسو گے ایہدے جیہڑے مختلف پارٹس نیں، اوہناں حصے نیں، اوہناں دے بارے جے، تاکہ ساڈے اوہ ناظرین جیہڑے سانوں فارن کنٹریز چ ویکھ رہے نیں یا وڈے شہراں چ ویکھ رہے نیں، جنہاں نوں ایہہ پتہ کوئی نہیں۔ تے کجھ تاں ساڈے جیہڑے 40، 50 سالے، 30 سالے نیں، اوہ تاں بڑے خوش ہو گئے نیں، یار ظہیر لشاری نے سانوں پرانے منظر وکھا دتے۔ تے اس قابل ہیگے نیں تے جناب اسی ساہیوال ٹر کے آؤ ذرا قریب توں تہانوں وزٹ کراؤں۔ مونہہ تے آ کے اکھاں دے اُتے آہ ٹوپیاں جیہیاں کوئی چڑھائیاں ہوئیاں جے۔ ایہہ صاحب جی ایہدے ہیگے ساڈے کھوپے بنے ہوئے نیں۔ کھوپے؟ ہاں جی۔ تے کیوں چڑھایا؟ اسی جوڑی سارنے ایہناں نوں۔ اچھا۔ ایہہ جوڑی نہ ہووے تے ٹردے نہیں، اوتھے رک جان گے۔ اچھا، یعنی کہ اکھاں کھل گئیاں۔ ہاں جی، اوتھے بریک لا تے ایہناں جواب دے دینا اے۔ ہاں جی۔ اکھاں بند ہی چنگیاں نیں۔ اکھاں بند ہی چلنا۔ اگے آ جاؤ، اگے آ جاؤ۔ جیہڑی چیز تے میں، ایہہ سوٹی لاؤ ایتھے ذرا۔ ایہہ کی اے؟ ایہہ جی، ایہہ چکڑ اے۔ چکڑ؟ ہاں جی۔ تے ایس اُتے وی اوہ جیہڑا چھتری نال ایہدے۔ اودھروں آؤ۔ ہاں، چکڑ جیہڑا چکڑ نوں گیڑدا پیا۔ تے ایہنوں کی کہندے نیں جیہڑا والا؟ ایہہ پجالا اے جی۔ ہیں؟ پجالی، پجالی۔ پجالی۔ تے ایہہ کی اے؟ ایہہ چکلی اے جی۔ ایہہ چکلی اے؟ ہاں جی۔ تے ایہہ؟ ایہہ لٹھ اے۔ تے ہن ذرا ایدھر آ جاؤ۔ ہاں جی۔ ایہہ تھلے آ گیا ساڈا بیڑ۔ ہاں جی۔ ایہہ تھلے ساڈا بیڑ آ گیا جی۔ اوہ تھلے والا۔ ہاں جی۔ ایہہ؟ ایہہ آ گیا ساڈیاں ٹنڈاں۔ ٹنڈاں، ایہہ ٹنڈاں۔ ہاں جی۔ ایہہ مینوں یاد آ گیا۔ ہاں جی۔ پرانا زمانہ، ایہناں نوں واقعی ٹنڈاں، مینوں وی یاد اے کجھ۔ ہاں جی۔ کیا منظر اے جی، تسی پیو دادے والا جیہڑا ایہہ ورثہ ایہنوں سنبھال کے رکھیا، اسی تہانوں اپریشیٹ کرنے آں جناب، ہاں جی۔ تہانوں اسی مبارکاں دینے آں کہ اپنا کم کڈھنا تے اک سائیڈ تے، لیکن تسی اوس طریقے نال کم کڈھیا کہ سواد آ گیا۔ ہاں جی۔ اسی تے پیو دادے والا حصہ وا توڑی کھڑے آں، چھڈیا نہیں جی اوہ۔ مزہ آ گیا جی۔ ہاں جی۔ سواد آ گیا۔ رنگلے پنجاب نوں تسی ہور رنگلا کر دتا۔ ہاں جی، اللہ خیر کرے۔ سواد آ گیا۔ ٹھیک اے ویرو، اگر ساڈی ویڈیو چنگی لگی تے چینل سبسکرائب کریو تے بیل آئیکن وی نپیو۔ آپاں ہن کلچر نال بھرپور تہانوں ہور وی ایہو جیہیاں بہت ویڈیو وکھانیاں نیں۔ جی ویرو، اج دا ساڈا ولاگ ہویا پورا تے رنگلا پنجاب دی اسی بیٹھک سجائی خوب۔ تے امید کرنے آں کہ تہانوں ساڈا ایہہ ولاگ پسند آیا ہونا۔ اگر ساڈا ولاگ پسند آیا اور تسی چاہندے ہو کہ ایداں دے ہور ولاگ اسی تہاڈے تک پہنچائیے، تے تسی ساڈا چینل رنگلا پنجاب سبسکرائب کر دیو تے بیل آئیکن وی دبا دیو۔ اور انشاءاللہ ہن تسی اگے اگے ویکھو، اسی تہانوں اس توں وی ودھیا ولاگ دکھاواں گے، پورے پاکستان چ جا کے تہانوں وکھاواں گے پورے ہی بھار نال۔ ٹھیک اے جی، ہسدے رہو، وسدے رہو۔ تے غماں نوں کرا دیو پرباش پورے ای بھار نال، تہاڈا تے ساڈا رب راکھا۔